كالندري جھوک دی بھی موقع قصص دیکھوں سمجھائے سلطان محبت دار تم قتل چکر چھوڑے میری جان تم سمجھ دھر کی بس ترک بھولے گا اصل تیرے کچھ سمجھے تو کچھ سمجھ جائے نایاب جشہ سے سکم عام کر چھوڑی اشتیاق تو نیر کون بدنام کر چھوڑی پردے وصلہ دے پردے وصلہ او بندے چنگیاں نسل میں دی وگ بیٹھو روندی نیماری وگ بیٹھو روندی نیماری کس جا کے بس میں جے دل لگانی تے جے پیار وچ میں بس نا جاتے نہ رہنے دے نسمان
اگر تساں سارے چینل تے نوے ہو تے ای چینل کو سبسکرائب کرو لائک کرو اور دوستاں نال شیئر کرو اگر تہاڈے کولو کوئی ٹیلنٹ ہے کوئی صلاحیت ہے یا خدا نہ خواستا تساں کہیں مشکل دا شکار ہی وے تہاڈے نال کوئی زیادتی تھلی پئی ہے تے تساں جھوک ٹی وی نال رابطہ کرو نمبر تو ساں تلے سکرین تے دے دے پے ہو ای نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال جھوک ٹی وی تہاڈی آواز بن سی کیونکہ جھوک ٹی وی